کہ زمانہ مینو موالی سدا ہے ہور کوئی نہیں پہچان میری زمانہ مینو موالی سدا ہے ہور کوئی نہیں پہچان میری علم والے دا من سدے دن ہے شادی آسی جان میری فضل دے بابے دا نوکر آیا مظلوم کربلا دا صدقہ قبول ہوے قبول ہوے مکان میری مکان میری بھائی آتف شہزاد صاحب کہ دل سجن جو تیرے قابو ہے تیرا مننا ہر فرمانے میرے دل مجبور دی مرزادا ہوئے کو تو لکمانے رکن اریا تیرا ساس سہارا زندگی دا رکھی اتنا سجن دہانے تیرے نا دے روف تویز بنا پائی رکھتا گل زمانے رکن اریا کہ گھٹے جاسے سجن تے سنگت دیاں کدی جھکن نگاہ نہیں دیتیاں اسا یار بازاری بندیا نو کدی دل لے جائے نہیں دیتیاں اس نو کملا ہے تائی کملیاں کار بننا ہے کتھے آمن وائی نہیں دیتیاں چٹا کوڑے سجن دے دشمن نو کدی شاد پنائی نہیں دیتیاں میں کھولو یار ہن گان دیو یار بہت اچھا خاصا حکم ہے بھائی بھائی فرمیسی صاحب قرآن بھائی کے ہاتھ کڑیاں زیور رکھ کھاندا بوز دیلے پا نہیں سکتے باغیرت کجرے پا کے ٹردے نہیں دا وزن اٹھا نہیں سکتے اکھی وے دی عزت نی نانت کرے دے اگو گل پرتا نہیں سکتے او گائی تو جین دن پیو دی پا کے رشاد بچا نہیں سکتے ابھی بھی بھائی Hello.
بہت اچھا